سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نالے بھی سمجھان لوگوں جڑے ازانہ دے دے ہو یقین فرما کون ہو سکتے ہیں انہاں لوگاں جیسا آج مولیہ دی گلہ بھی پسند کرے دے ہوں تے ازانہ تو ہوئے دے کھلوتے ہوں تے نالے گل نہ رسی منجا جڑے ازانہ دے دے انہاں دی شان کتنی ہے یار آسم یقین فرما میرے آقا کریم رؤوف رحیم نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جنازہ ہو کے آئے حضور علیہ السلام کی بارگاہ دے اندر آئے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے سونے قدمین شریفین تے آگے گر گئے بڑی دیر رود رہے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر میں تینوں آکھائی بلال نو آزاد کرو بھی حصہ میرا بھی پاویں میرے کریم آقا رؤوف رحیم نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کریں سونے ابو بکر بھی غلام خدا ہے بلال بھی غلام خدا ہے سونے جتنا صدیق اکبر دائے وہ کہڑا صدیق دائے سونے جو کچھ ابو بکر دائے سونے ساری تھوڑی ہتائے کیوں دنیا والوں میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام فرمایا اللہ یعطی واما قاسمون یقین فرمانے دا رب بڑارا میرے مصطفیٰ دائے دنیا والوں جڑے نبی دے ہاتھ دا کھونا یہ دا رب تے بڑارا میرے مصطفیٰ دائے تے جہاں دا کھانا ہے تو دے گونا گامڑے چاہی دے کہ نہیں سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی سیدنا صدیق اکبر رضی اللہ سونے ہیں سارا میدہ جڑے ہیں اتھوادا ہی ہے نا تے میں بھی غلام اتھوادا تے بلال بھی غلام اتھوادا ہے تے میرے آقا کریم رؤوف رحیم نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی دل دی آزان تلائی سن یقین فرما جڑے لوگ ازانہ دے دے رہاں دے ہو جڑا مشرد میدان بپاؤ سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی اٹھری کے سماروں سے آپ دا پلانا سونے کے موتیاں دنال جڑویا ہو سی سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دیاں در جھنڈا ہو سی آپ دے ہاتھ دیاں در جھنڈا آوازہ سی جڑے دنیا دیاں در آزانہ دے دے ہو آج ذرا جلدی دنال آونیو معاشر جمعدان دیاں در معزن آویسن یقین فرما کے اگے حضرت بلال ہو سن پیچھے سارے معزن پیچھے سارے معذر حسن تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ دے لئے جنت جو ویسے نہیں یقین فرماؤ تے معذر حسن جنت جو ویسے تے میرے آقا کریم رؤوف رحیم نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں کو سمجھاونا یہ جانا او دنیا والوں گل پیسہ دی بھی نہیں گل رنگ دی بھی نہیں اگر رنگ دی گل ہویا تے میرے کریم آقا رؤوف رحیم نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دینال ان پیار کرن حضرت صدیق اکبر نو فرمائیں صدیق حصہ میرا بھی پاویں یقین فرماؤ حضور علیہ السلام نے ایک دن فرما کے آمن والے لوگوں نے دسا دیتا اور لوگوں گل رنگ دی بھی نہیں گل میرے پیار دی گل میرے آج تھوڑا ذوقی بہت زبردست ہے کہ میں رات دا ڈیلی تھکو ڈیلی سفری چونا انہاں دیہاڑاں تے مسلسل رات دا نیندرا تے اج میں بالی سون تنگ پیا کریندا تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اے دساؤ کہ انہاں شیاں دی گل نہیں ہے گل حضور علیہ السلام دے اگلی گل تھکے تو نہ سبحان اللہ گل نسل دی بھی نہیں تے گل زبان دی بھی اور جو پشتون کی اگلو تو حضور علیہ السلام دے روزہ اترتے ہو پشتو چی روزہ کھانا نہیں ہے جی ترکی آدھا ایران آدھا عراق آدھا ادھو سریکی آدھا سریکی جی آدھا پہ ہوندہ نا گل زبان دی بھی تے گل نسل دی بھی
کیونکہ قومت تعارف ہوا اللہ قرآن نے فرمایا اس سستے بڑیان کے تھوڑا پتہ لگے ٹھیک ہے نا جناب ایک کل کسی شے جی نہیں کوئی کس قوم نال تعلق اللہ تعالیٰ نے کل ہی فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم فرمایا میرے سامنے وہ چنگے فرمایا جڑا متقی ہے بھاویں او نالیاں صاف کیوں نہیں ودا کرے گا میرے سامنے وہ چنگے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں گل انہاں شیاں دی گل سرکار دے پیار دی یہ گل سنا دے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فارس دے آپ دا پورا واقعہ تے بہت لمبا ہے ورنہ سارا کسی ٹائم انشاءاللہ عرض کرے سکتے کہ آپ یہ حضور علیہ السلام کو لائے نا تے آپ نے عرض کی تھی سونے 17 جھائی تے وکدا وکاندا آیا 17 جھائی تے 17 جگہ تے سونے گیا تے تاں ساری بارگاہ دے اندر حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ایک نہیں حضور علیہ السلام پار تشریف لینا ہے تے سرکار سے غلام بیٹھے ہیں تے ایک صحابی فرماویں سلیمان میرے وچوں بیا کہ میرے وچوں تے میرے آقا کریم فرین نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم کی جناب کری ہوئی حضور علیہ السلام نے جناب سنا ایک صحابی پہ فرمایا سلیمان میرے وچوں سلیمان میرے وچوں سلیمان میرے وچوں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ سلیمان تے میری آلے سلیمان تے میری آلے یقین فرماؤ دنیا والوں سیدنا حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ او سرکار تے غلام جن سرکار اپنی آل فرماوے فارس دے نن جناب سرکار اپنی آل فرمائے کہ نہیں سرکار نو پتہ ہے نا جڑا 17 جھائی تے جو وکدا وکاندا میرے کول آئے ہن مقام بھی عطا کرا یقین فرماؤ دنیا والوں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے گل واضح فرما دیتی گل نسل دی بھی نہیں گل سنگس نسل دی بھی نہیں گل زبان دی بھی نہیں فرمایا گل میرے نال پیار دی ہے جیڑا جتنا زیادہ پیار کرے سی اتنا زیادہ مقام دے فائز ہو سی سیدنا حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام نے عرض کرے سونیا میری زبان فارسی ہے آج یقین فرما کوئی اردو سکھے وقت لگ ونجے انگلش سکھے وقت لگ ونجے عربی سکھے وقت لگ ونجے میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلیمان اپنا منہ کھول حضور علیہ السلام دے غلام نے جناب اپنا منہ مبارک کھولائی حضور علیہ السلام میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا لوہ بے دہن پایا ہے آپ دے لوہ بے دہن پامر دی دیر ہوئی ہے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فار عربی پہ بول دیں آج یہ چند کرنا یقین فرما پیا سمجھانا پہلی گھر میں یہ سمجھائیے دنیا کو لوگ گھر عبادت دی چھڑی نہیں عبادت کائیں جنا پیار سرکار دینا نہیں معلوم ہویا گل پیاڑوں تے پیسیاں تے کپڑا تے بلڈنگاں دی بھی نہیں گل رنگ دی بھی نہیں گل نسل دی بھی نہیں گل زبان دی بھی نہیں گل یہ ہے کتنا تو حضور علیہ السلام دے نال پیار کرے نا سرکار نال کتنا پیار کرے